حضرت بلال ایک کے، حضرت عبداللہ بن ام مکتوم دو نے، تیسرے حضرت ابو محذورہ نے جنہ دی عمر 9 سال دی ہے تے آقا حنین فتح ہوندا تے مکے چ داخل ہو رہے نے تے مکے چ نکے نکے بچے آندے نے بلال اذان ایویں دیندا ہے، بلال دی اذان ایویں دی تے ابو محذورہ دی آواز بڑی پیاری لگی۔ آقا علیہ السلام نے سارے بچیاں نے اکٹھے فرمایا بھی اذان سناؤ کیویں بلال اذان آندا ہے۔ ابو محذورہ نے کہی نا تے نبی دے دل چ دی آواز کھب گئی، انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا۔ ابو محذورہ یہ پتہ کیا آندے نے اللہ رسول کلمہ میں پڑھنا لیکن شرط میری ایک ہے کہ بیت اللہ دا مؤذن کو مقرر کر دے۔ نبی دے گھر دا نبی دے دور دا پہلا بندہ ابو محذور ہے، 9 سال دی عمر اذان دیندا سی، مکے دیا بیبیاں مکاناں دیا چھتاں تے چڑھ جاندیاں تے چوتھا بانگا مسجد قباء چ 4 بانگے نبی دی زندگی دے ایک اذان ثابت کر دیو جڑی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ تو شروع ہوئی یا اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفۃ بلا فصل، ایڈی لمبی بانگ ہے اتھوں لگ کے نا جلو پارک جڑی دے بانگ ہے وہ بولتے نہیں۔ ایک اذان ثابت کر دے، میں انشاءاللہ مرکز بیت المعمور چ آج جشن دی اذان دیاں گا تے کلمے پڑھ کے دیاں گا۔ یہ درود پتہ کنے لکھیا؟ فیصلہ آباد دا ایک مولوی سردار ہے، مر گیا، جدوں مریا سی دی شکل بگڑ گئی سی، انہیں درود دے اوتے کتاب لکھی ہے، درود لکھ کے نا تے فوائد لکھدا ہے۔ پہلا فائدہ انہیں لکھا ہے درود دا ہے پتہ لگ جاندا کیڑا سپیکر بند ہے تے کیڑا کھلا ہے، تے دوجا فائدہ ہے اس درود تو بھابی ہے بڑا سڑ دے، یہ دوسرا فائدہ ہے۔ گل دی سمجھ آن رہی جے؟ ایک اذان نہ شروع جوادہ ایک مولوی نو میں کیا یار بچے دے کان چ بانگ آندے اوتھے درود نہیں پڑھتے، اوتھے بھی پڑھیا کرو۔ آندا جی وہ بچے دا کان نے مسجد دا سپیکر تے نہیں، یہ دا مطلب ہے کان چ اذان ہو رہے سپیکر چ، سپیکروں بغیر کیوں میاں جی سپیکروں بغیر ہو، سپیکروں بغیر نہیں جے درود پڑھ دے۔ میں کیا جڑا نبی دا دین ہے وہ سپیکر چ بھی ہے کہ سپیکروں بغیر بھی ہوئے، بچے تے کان چ بھی ہوئے۔ اہل حدیث دی کوئی اذان ہے نہ جگہ بدلتی ہے، نہ سپیکروں بغیر بدلتی ہے، نہ سپیکر چ بدلتی ہے۔ آئیے ذرا غور کیجئے، حضرت بلال رضی اللہ تعالی عنہ، آؤ میں ایک اور حدیث سناواں۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر دے جان تو بعد اذان چھڑ دی تھی نہیں، نبی علیہ السلام دا دور حضرت عبداللہ بن زید کہہ جو رضی اللہ تعالی انہا لرؤیا حق انشاءاللہ فکم ما بلال فالکیہ ما رأیت فلیوزن به فإنہو اندہ فامدو صوتا منکا۔ حضرت عبداللہ بن زید نو خواب آندا ہے، رات نو ایک بندہ ملدا ہے خواب چ تے وہ پہاڑ دی چوٹی تے کھڑا ہے تے آندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ۔ عبداللہ بن زید کون نے؟ جدو آقا فوت ہوئے تھے بچے نے جا کے ڈیرے تے دسیا بابا جی نبی پاک فوت ہو گئے، انہاں نو اتنی محبت سی چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو گئی۔ پوچھن والے پوچھا صحابہ نے اکھاں دی بنائی کو آ بیٹھا ہے؟ عبداللہ بن زید نے اس بنائی نو کرنا کی ہے جس بنائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں ہونا۔ یہ عبداللہ بن زید اذان سنائی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بلال نو بلاؤ تے آقا فرماندے نے بلال دی عبداللہ تیرے نالوں آواز بھی چنگی ہے تے او دا ساہ بھی لمے تے اذان بلال ہی کہے گا۔ نبی دا پہلا بانگا میرا بلال ہے، دوجا بانگا عبداللہ بن ام مکتوم ہے تے جدو آقا دنیا تو جاندے نے بلال نے اذان دینی چھڑ چھڑی۔
تے صحابہ نے بلال اذان نہیں دیندا، فرمایا جدو اگے میں اشہد ان محمد رسول اللہ کہنا سا تے سامنے جگاں دے پیر نظر آوندے سن، تے ہن میں جدو اذان کہنا مینوں آمینہ دا لال نظر نہیں آوندا تے میرا دل نہیں کردا اذان کہن تے مدینہ چھڑ دتا ہے تے شام چ ٹر جاندے نے۔ ایک دن شام دے اندر انہاں نوں خواب آوندا ہے تے آقا خواب چ ملدے نے، بلال ساڈا شہر ہی چھڈ کے ٹر گیا ہے، تیرا آن تے دل نہیں کردا۔ اللہ میرا شہر ہی چھڈ کے ٹر گیا ہے، تیرا آن تے دل نہیں کردا۔ سامان بن لیا ہے، مدینے آؤندے نے، پورے مدینے چ کوہرام مچ جاندا ہے کہ نبی دا بانگا بلال آ گیا ہے، نبی دا بانگا بلال آ گیا ہے۔ اللہ اللہ مدینے دیاں عورتاں چھتاں تے چڑھ جاندیاں نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ رات پیندی ہے تے سارے صحابہ آندے نے، بلال سانو نبی دے زمانے والی اذان تے سنانا۔ بلال آندے نے میرے کول اذان نہیں کہی جاندی، اج مینوں آمینہ دلال نظر نہیں آوندا۔ میرے بلال انکار کر دے نے۔ حضرت حسن تے حسین آن کے آندے نے، چاچو جی سانو نانے والی اذان سنا دیو۔ بلال نے حسن تے حسین نو سینے نہ لایا، آندے نے او نبی دیو نواسیو، تھوڑی تے نبی نہیں سی موڑدا، میں کیویں موڑاں۔ میرے بلال نے اذان شروع کی دی ہے تے مسجد نبوی کھٹا کھچ لوکاں نہ پر جاندی ہے، اشہد ان محمد رسول اللہ تے آندے نے تے بلال گش کھا کے زمین تے ڈگ پیندا ہے۔ بلال بے ہوش ہو جاندے نے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا چہرہ ہی بلال نو نظر نہیں آیا۔ ویکھ لے بلال تاکید اہل حدیث دے کول ہے، اسی وی آنے ہاں آمینہ دلال ہر جگہ تے حاضر ناظر نہیں جے، نبی پاک ہر جگہ تے نظر نہیں جے آوندے۔ آقا علیہ السلام دا وجود پاک قبر پاک دے اندر ہے، آپ دی روح پاک جڑی ہے جنت دے اندر ہے۔ جس طرح صحابہ نے نبی نو دفن کیتا ہے، میرے پیغمبر دا وجود اقدس اج وی قبر پاک دے اندر اوویں ہی ہے، کیونکہ خاصا نبیاں دے وجود نو قبر دی مٹی کھاندی۔ اللہ اللہ اللہ، اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے، آئیے میں ایک حدیث اور سنا دیاں تے مسئلہ واضح ہو جائے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، حضرت سعد نے کننا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستۃ نفر فقال المشرکون اطرد هؤلاء انک فلا یجترئون علینا وکنت انا وابن مسعود وبلال ورجل من حذیل واخران اندر مشرکین مکان دے نے۔ حضرت سعد کہندے نے میں جگاں دے پیر دے نال تے مشرکین مکان دے نے، ولا اطرد هؤلاء، اے جڑے تیرے نال غریب لوگ نے نا، انہاں نو دفع کر، اے نال نال لئی پھرنا ہے۔ اے مشرکین مکان نے گل کہی کہ انہاں نو دفع کرو جی، تے آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے۔ یہ کون لوگ سن؟ حضرت عبداللہ بن مسعود سن، بلال سن، دیگر صحابہ سن۔ تے جدوں مشرکین مکہ نے کیا انہاں نو ساڈے نیڑے نہ آون دئی، انہاں نو دفع کر دے، عرش تو قرآن لے کے جبریل آ جاندا ہے، ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجهہ ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین۔ سونے آئے مشرکان دے نے انہاں نو دفع کرو، میں رب کہنا انہاں مشرکان نو دفع کر دے۔ اے جڑے غریب لوگ نے انہاں نو اپنے سینیاں نہ لا کے رکھ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو آقا پوچھتے نے، بلال تو چلنا زمین تے میں، تیری چلن دا کھڑاک جنت سے جاندہ ہے، کیڑا عمل کرنا ہے؟ لو یو عمل سنو، اللہ رسول جدوں وضو کرنا ادو ہی 2 نفل پڑھنا۔ کی پڑھنا؟ جدوں وضو کرنا 2 نفل پڑھنا۔
یہ دو نفلان دی عظمت ویکھو کنی ہے، چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھڑاک جنت چ جا رہے. سبحان اللہ سبحان. ایک دن نا ایک بندہ بالغ بلال ان الناس يفضلونه على ابي بکر فقال كيف يفضلون اليه وانما انا حسنه من حسناته. حضرت بلال نو ایک بندہ آندا ہے بلال تیری عظمت اتنی ہے کہ تو ابو بکر نال بھی اگے لنگ گیا. حضرت بلال آندے نے ابو بکر نالوں اگے میں نہیں لنگ سکتا کیونکہ ابو بکر دی زندگی دے اندر جیڑیاں نیکیاں نے انہاں نیکیاں دے وچوں بلال بھی ایک بڑی وڈی نیکی ہے. کہ بلال نو آزاد کران والا کون سی؟ وہ بولو تے صحیح. ابو بکر رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ سبحان اللہ. او بلال رضی اللہ تعالی عنہ. میرے بھائی جدو مکہ فتح ہویا ہے نبی علیہ السلام فاتح بن کے مکے چ داخل ہوئے تے آقا فرماندے نے ائی نا بلال. میرا بلال کتھے ہوئے تھے؟ جی اللہ رسول. فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ جا تے اذان کہہ دے. ہائے ہائے. بڑے بڑے چودھری بڑے بڑے وزراء بڑے بڑے عمراء ویکھدے رہ گئے. بلال چھت تے چڑھے نا تے آندے نے سامنے بازاراں چ نظر پئی تے میریاں چیخاں نکل گئی. جنہ بازاراں چ منوں امیہ ماردا سی نا تے لیکن جدوں چیخاں نکل گئیاں تے جدوں بلال نے چھت دے اوتے کھلو کے کہا نا اللہ اکبر پھر آواز پورے مکے چ گونجی بلال دی. تے بلال آندے نے امیہ دے دکھ سارے بھولے. جگاں دے پیر ایک سفر دے اندر نے آقا فرماندے نے بلال اہی سون لگیا تو نہیں سونا. تو صبح دی اذان بھی کہنی ہے تے سانو نماز واسطے بھی اٹھا. آقا سو گئے صحابہ بولو سو گئے تے بلال آندے نے میں بھی ذرا تھکیا ہاں ٹائم تے جے واو ہے تے میں بھی تھوڑا جہا لگنا ہے سیدھا کر لاں. اٹھی نہ ٹیک لائی بلال ریوی. سو گئے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. سورج چڑھدا تے شعاواں نبی دے چہرے تے پئیاں. بلال بلال جی جی یار او تینوں کیا سی اذان کہنی ہے نماز واسطے تھانا تو ہی سو گیا ہے. سونیا محبوبہ جس رب نے تھانوں سوایا ہے اونے مینوں وی سوا چھڈیا ہے. اللہ اللہ اللہ. اس واسطے میرے بھائیو آئیے ذرا غور کیجئے. اے بلال رضی اللہ تعالیٰ عنہ پوری کائنات دیاں سلطنتاں میں بلال دیاں جتیاں تو قربان کر دیواں. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے میرے پیغمبر دا وزیر خزانہ بھی ہے. نبی دے گھراں دے سارے سودے ٹوٹل حضرت بلال لے آ کے دے دے. نبی علیہ السلام نے بلال نہ پیار بھی بڑا سی. جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے. چری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے. روم چین فارس ابد چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. مسروری انہاں ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے. وآخر دعوانا الحمدللہ. ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی. رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد
اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد.